دین دا اجر اساں اور کوئی چیز نہیں لینی، فقط محبت اہل بیت۔ اے جتنا تو دین پہنچایا، جتنے تو پتھر کھادے، جتنی تو عبادت کی انہاں مسلمانوں نے نمازاں پڑھائیاں، انہاں نو جگایا تے روزے رکھوائے، انہاں نو زکات دے بارے دسیا، خمس دے بارے دسیا، جہاد دے بارے دسیا، تو تولا تبارہ سب کچھ جو کچھ دسیا ہی اندے کوئی پیسے نبی میرا نہیں لینے، بلکہ اس امت نو آکھ اگر تسا کچھ دیونا بھی ہے اہل بین المحبت کرو۔ ازادارو مسلمانہ بڑی اچھی محبت کی تھی، اتنی محبت کی تھی کہ زہرا دے گھر دا رنگ سرخ ہو گیا، زہرا دی دھیاں جنگلہ چرو دیاں، زہرا دے پوتر بے کفان، کوئی دفناوان والا نہیں۔ اس طرح مسلمانہ اس گھر نال محبت کی تھی، اس گھر نو اتنا اجر دیتا۔ ازادارو آج اس بی بی دا واقعہ پڑھے دا پیاں جیڑی بی بی لٹی زیادہ، انج لٹی کوئی دنیا چ مثال نہیں ملتی، اتنی لٹی، اور بی بی اتنی کوئی لٹی نہیں۔ ازادارو جناب رقیہ جنہ گھروں چلی آئی تے بی بی اپنے 6 پتر نال لے کے چلی آئی، 2 دھیاں نال لے کے چلی آئی، جناب مسلم اپنے گھر والے اپنے سر دے تاج نال لے کے چلی آئی۔ جدن کربلا، کربلا تو کوفہ، کوفہ تو شام، ود جدن مدینے آئی نا، نہ 6 پترہ چ کوئی پتر بچیا، نہ دھیاں چ کوئی دھی بچی، نہ کوئی سر دا تاج بچیا، بچ گئی تے ہکا رقیہ، نہ سر دی چادر بچی۔ ازادارو جدن نہ دن حج عید دا دن آئی نا تے جناب مسلم دی جوڑی نو پتہ چلیا کہ ساڈا بابا شہید ہو گیا، ساڈا بابا ماریا گیا۔ بڑا شہزادہ چھوٹے شہزادے نو آندا دعا کر، اللہ کرے کوئی مومن، کوئی مسلمان ساڈے بابا نو کفن دے، کوئی غسل دے۔ میں نے شہزادیو تسی بھول گئے تواڈے نبی دی امت ہے، تسی اگر نا کفن دے غسل دے، انہاں 9 ذی الحج نو تواڈے بابا دے پیر رسی پا کے پورے کوفہ چ پھرایا ہے۔ ازادارو شہزادے دوویں آندے اے مومن ساڈے بابے تو مسلمانہ شہید کر چھوڑیا، منت کرتے ہیں سانو مدینہ پہنچا۔ مومن آندا ہے کل اتھوں کوفہ تو تھوڑی دور نہ مدینہ دا قافلہ گزر سی، تواڈی اگر قسمت ہوئی نا تو اس قافلے دے نال ملا چھڑسا ہے تو وقت مدینہ پہنچ جاویا۔ قسمت رقیہ دی جوڑی دی ازادارو جدن پہنچے تے قافلہ ٹر گیا آئی، قافلے دی دھوڑ ہائی نظر آمدی آئی۔ شہزادے نو آندا شہزادے ہو اگر ہو سی تواڈی قسمت مل ویسو قافلے دے نال دوڑو۔ ازادارو کتنا دوڑ سکتے ہیں؟ ایک ہی 5.5 سال دا شہزادہ، ایک ہی 7 سال دا نکی اولاد والے بیٹھے ہو۔ ازادارو کتنا دوڑے ہو؟ تو تھوڑی دیر دوڑے، چھوٹا بڑے نو آندا ہے بیرا میں گیا تھک، تو وگ جا، اگر پہنچ جاوے تے اماں نے میرا سلام دیوی۔ ازادارو بڑا شہزادہ نہ تو ہے چھوٹا پترا دی جگہ، میں تیرے جنگل بیابان کیویں چھوڑ کے جاواں۔ ازادارو جتھے دوویں شہزادے اٹھائے سام پے، صبح دا سورج چڑھیا تے فوج عورت کھلوتی آئی۔ ازادارو ایک کمینہ آندا ہے مینوں اگر اجازت دیو تو مسلم دی جوڑی تے ایسا ظلم کراں کہ ماں دا نام بھول جاویں، ایسا تماچا مارا کہ ماں دا نام بھول جاویں۔ دعا کمینہ دا رک وج، میں ایسا ظلم کرے سا اے اپنی اماں دی آواز نال اٹھ سن۔ ازادار دوویں شہزادے نے اٹھایا گیا، چاہے اجر رسالت کیڑا بھی دیتا، مسلمانہ دوویں شہزادے نے اٹھایا۔ ازادارو کمینے آندن دوڑو تسی اسی گھوڑے تے سوار ہونے ہاں۔ ازادار دوویں شہزادے دوڑے، چھوٹا شہزادہ آندا وڈے شہزادے نو بیرا میرے پیراں چ خون جاری ہے،
میں دوڑ نہیں سکتا، ان کمینے نو آکھو نا من گھوڑے تے سوار کر لو۔ وڈا شہزادہ ہاتھ بند کے آندا ہے کمینہ میں وڈا میں بھجدا آسا، میرا چھوٹا بیرا ہے، اینو تسی گھوڑے تے سوار کر لو۔ کمینہ آندا تو سجی سائیڈ آلا، چھوٹا کھبی سائیڈ آلا، دوہاں دی زلفاں وچ ہاتھ پا کے گھوڑے نوں دوڑا چھوڑیا۔ چھوٹا رو کے آندا کمینہ چھوڑ دے میں بھجدا آسا۔ آزادارو آگے زندان دے وچ پوری سال قید تو بعد چھوٹا وڈے نو آندا بیرا آج میرا دل کردا ہے اگر اسی ایویں خاموش رہے سے نا شاید اسی زندان دے وچ نہ مر جاویے۔ یہ جڑا دروغہ آمدا سانو گرم پانی دیویں تے خشک روٹی دیویں اینو اپنا تعارف نہ کراویے۔ وڈا شہزادہ ہے ہاں انشاءاللہ جس وقت گرم روٹی دیویں گرم پانی دیسی نا اس وقت ان کو اجازت لسائے تو وقت ان کو کچھ سائیں آ گیا دروغہ پوچھیا اے دروغہ پورا سال گزر گیا تو سانو گرم پانی دیندا رہیا خشک روٹی دیندا رہیا اج تائیں اساں تیرے نال کوئی گل نہیں کیتی، اگر تیرے کول ایک گل پوچھیے تو جواب دے سے؟ آگا ہاں ضرور دیساں۔ انا اتعارف محمد المصطفیٰ اے بندہ خدا تو نبی حضرت محمد مصطفیٰ نبی نو جاننا؟ وہ آندا ہاں اے تو میرا نبی ہے۔ شہزادے مطمئن ہوئے، کیوں مطمئن ہوئے؟ کیونکہ پہلے جنوں بھی دسے نال مسلماناں نو مسلمان تماچے مرندے ہن یا ظلم کریندے ہن۔ وہ شہزادے نے اتعارف علی مرتضیٰ اے بندہ خدا علی نو جاننا ہے؟ آندا ہاں وہ تو میرا امام ہے۔ اگر وہ تیرا امام ہے نا تے اسی علی دی دھی دے رقیہ دے پوتر ہیں۔ آزادارو دروغہ قدمہ تے دے پیا آندا ہے ہن قید جانے تے میں جانا شہزادیوں ظالم زمانہ ہے، رات نو سفر کریا دن نو آرام کریا۔ مسلم دی جوڑی دی اپنی قسمت جتھوں چلے آن صبح ہوئی تے اٹھائیں کھلوتے آن دریا دے کنارے ایک درخت ہے، درخت دے اوتے چڑھے بیٹھے حارث ملعون دی نوکرانی اندی ہے پانی بھرے نزادارو ویندی ہے پانی دے دو عکس ہیں آنے شہزادیوں کے دی ماں دی جھولی اڑاڑی ودے ہو۔ ازادارو اس وقت شہزادے آنے جنوں اسی اپنا تعارف کراوے نا وہ مسلمان ظلم کریندا ہے۔ آنے شہزادیوں گھبراؤ نہیں، جیڑی میری مالکہ ہے نا وہ ہے محب اہل بیت، تسی آؤ ساڈے گھر، تسی ہن پریشان نہ ہو۔ ازادارو شہزادے نو لے کے آئیے گھر، مالکہ پوچھ دیئے کہ کہہ بچے آنی ہے مالکہ اے تیرے دروازے تے جنت آ گئی ہے، تیرے دروازے تے جنت آ گئی ہے۔ آندھی ہے میں بھولتی تو نہیں ہے کہ رقیہ دی جوڑی تو نہیں نا؟ آندھی ہے ہاں رقیہ دی جوڑی ہے۔ سکون نال کھانا ملیا آزادارو، سکون دا بسترہ ملیا، تو میں شہزادے سام پہ ملعون حارث آیا تھکا ہویا، بیوی پوچھ دی ہے ملعون بڑا لیٹ آیا آندھا ہے کہ مسلم دی جوڑی فرار ہو گئی ہے قید چوں۔ ابن زیاد اعلان کیتا جیڑا جوڑی نو پکڑ کے لام سی ان 2000 انعام دینار دیسا، میرا گھوڑا ہی مر گیا ہے، جوڑی نہیں ملی مسلم دی آ کے سام پیا۔ تھوڑی دیر بعد مسلم دی جوڑی دی آزادار رومن دی آواز آئی بابا خواب وچ ملیا، شہزادو گھبراؤ نہیں کل تسی میرا مہمان ہو۔ ایک کمینے دی آنکھ کھلی ہے نا آزادارو، اے پوچھ دا بیوی تو کہ ایک کنہ دے بچے روندے، بیوی آدھی ہے کمینہ ایک گواڈیاں دے بچے روندے پین۔ کمینہ آدھا اگر گواڈیاں دے بچے رونا نہ کوئی چپ کراوے آ۔ اس وقت ایک کمینہ اٹھیا آزادار جدا کمینہ اٹھیا تے پتھر چایا، پتھر چاہ کے ادھے چلیا جدے دو میں شہزادے ستے پیان۔ کمرے دا تالا توڑ کے کمینے ہاتھ ودایا، شہزادے ہاتھ زلفا چاہے کمینے ایسا تماچا ماریا جناب رقیہ دے شہزادہ دے داد شہید ہو گئے۔ آزادار و کمینہ ظلم کرے در صبح دا جدا دہ چڑھیا دریا دے کنارے لے کے آ گیا۔ آنگن شہزادے کمینے تو مارنا ایسا مار ونجڑا ہے، ساڑھی ترائے شرطیں ترے جو ایک مانلا، تیری جنت دے بھی ضامن ہے، دنیا دے بھی ضامن ہے، آخرت دے بھی ضامن ہے۔ پہلی ساڑھی شرط ہے کہ سانو بازار جا کے فروخت کر چاہ،
تینوں اچھا خاصے پیسے مل ویسے تیری جنت ضامن بھی یہاں ہے وہ آدھا نا منظور آگے اچھا تو جی شاتے سانو مدینے لے چل تینوں مدینے چ ڈھیر سارے پیسے لے دیساں درہم دینار لے دیساں تیری جنت ضامن بھی آگے نا منظور آگے شہزادے اچھا سانو ابن زیاد کو لے جا جیڑا حکم دے سی تیری جنت ضامن ہے چاہے سانو قتل دا دے سی یا سانو آزاد کر چھڑے سی آگا نا منظور بس شہزادے نے کمینے تو مارنا ہے ایسا مریمنا سن و دور کا نماز پڑھان دے آگا اگر نماز تو بچان دی ہے تو تسی نماز پڑھو تو شہزادے دریا دی طرف چلے نہر فرات ہے آزاد رو کمینہ آگا تسی وضو دے ذریعے پانی پیو پانی نہیں پیونا تسی کرو تیمم اس وقت شہزادے آنے میرے اللہ مسلمان سانو وضو ہی نہیں کران دے دے نماز کان ازادارو نماز تو فارغ ہوئے کمینہ تلوار لے کے آیا وڈے دا سر جدا کرنے لگا چھوٹا سامنے آ گیا آدھا کمینہ وڈے براؤں نے پیوں والی جگہ پہلے تو بہنوں قتل کر تیرا چھوٹے دا ارادہ کیتا وڈا ود کے آدھائے کمینہ چھوٹے ہونے پترانی جگہ پہلے تو بہنوں شہید کر ازادارو اس وقت کمینہ تلوار چاہی وڈے دا سر جدا کیتا اور چھوٹے دا سر جدا کیتا آ گیا ابن زیاد کو چیٹا یہ ملعون ہائی ازادرو ترائے ہوئے اٹھیا ہوئی تے بیٹھیا ہوئی ہے پوچھ دائے حارس کمینہ انہاں دے بچیاں دے چہرے تے کیے آدھا کمینہ اے سمدے رہن مٹیاں تے اس وقت شہزادیاں دے لب ہلے آنے کمینہ کوڑ مریندا رہے ساڑھے منہ دے ہوتے تماچے مریندا رہا ہے ازادرو ابن زیادہ نہ کوئی محب اہل بیت ہے میری محفل چوں میرے دربار چو انہیں شہزادیاں دے دو میں سر لے جاویں گھرو دلا کے لائے آویں آزادر ایک محب اگے ودھیا دوواں سرانو اپنی جھولیے چ لیا جدن آیا نا گھر تے بیوی ویکھیا بیوی آندی ہے اگر تو گوشت خریدنا ہے تو گھروں پہ برتن لے جاویا اس وقت آنا میری بیوی وطنا کی تیرے دروازے تے جنت آ گئی ہے اے رقیہ دی جوڑی ہے اس وقت بی بی روک کے آندی ہے ماں تے مر گئی ہو سینا میں آنا ماں مری نہیں جنگلہ چھروں دی ودی ہے وجدن سر دھلائے نا داد سجے دی ظلفہ کھبے لوڑ وے دیا کھبے دی ظلفہ سجے لوڑ وے دیا لعنت اللہ علی قوم الظالمین رحمان میرے اللہ نگریہ دا وقت اپنی بارگاہ میں